حیدری حسینیت یزیدیت شجاعت کا صدف مینارہ الماس کہتے ہیں، غریبوں کا سہارا بے کسوں کی آس کہتے ہیں، یزیدی سانسے جس کے علم کی چھاؤں سے لرزے اسے ارض و سما والے سخی عباس کہتے ہیں۔ مومنین اکرام، فخر الذاکرین، قاری القصائد، مصور غم شبیر جناب امیر عباس رکن شہباز پاکستان مرحوم ذاکر ساجد حسین رکن صاحب نے فرزندین بہت ہی خوبصورت انداز ذکر آل محمد بیان فرمینین، اور آپ تو بعد ذاکر آل محمد سید ساگر عباس شاہ صاحب اب ڈیرہ اسماعیل خان ذکر آل محمد بیان فرمیسن خاندان سیدات بلندتر صلوات۔ صلوات بآواز بلند پڑھو۔ اللہ عشق علی کا فیصلہ دل میں اٹھا کر، آج مانوں گا کل مانوں گا نہ بابا نہ، عشق علی کا فیصلہ دل میں اٹھا کرو، مشکل کشا کے نام سے مشکل بحال کرو۔ عشق علی کا فیصلہ دل میں اٹھا کرو، مشکل کشا کے نام سے مشکل بحال کرو۔ جب کھولتا ہے کمال ہے ماتاج کر کرو، اور جنت کی آرزو ہے تو بازے کمال کرو۔ کیا دل کو منافقت سے مبارہ کیا کرو، سارا کے دشمنوں پہ تبارہ کیا کرو۔ پوری طاقت لال غیرت بلند کر کے نعرہ حیدری۔ دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقاتوا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد۔ تمام مومنین دا ٹورایا میں حقیر دی نوکری سادات ازام دا پر خلوص صفِ ماتم وچھایا، بار ملال ولایت دا اپنے دربار چ منظور و مقبول فرما۔ حاضرین دے بانیان دے جتنے بھی مرحومین ان کائنات دا شہنشاہ انہوں نے جنت الفردوس چ دامن امام حسین جگہ عطا فرما۔ جتنے مومن بے اولاد و واسطہ میری پاک سین رباب دی اجڑی جولی دا مولا اولاد صالح عطا فرما۔ جتنے مومن تنگ دستو کائنات دا بادشاہ تواڈیاں تنگ دستیاں دور فرما۔ دعا ہے مالک اس ویلے تائیں موت نہ دیوے جڑے ویلے بین برا دا زوار نہ بنا چھوڑے۔ ہر ماتمی دی دلی خواہش پوری فرما، زواری امام حسین بادشاہ نصیب فرما۔ میرے استاد محترم شہباز پاکستان ملک ساجد رکن صاحب، دادا استاد سلطان الذاکرین چودھری شجر صاحب اس دنیا چلے گئے، مالک درجات بلند فرما، دامن معصومین جگہ عطا فرما۔ ساڑیاں ساریاں دعاواں دی کو دعا، یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار، میرا پاک مالک امام حسن عسکری علیہ السلام دے چن ابر کرم شہنشاہ ملک زمن وارث پنجتن بادشاہ دا مالک جلد جلد ظہور فرما، ساڑیاں دعاؤں مستجاب فرما۔ پاک کے پاک سیدہ صلوات با آواز بلند پڑھو۔ اللہم پھر بھی صلوات با آواز بلند پڑھو۔ اللہم بسم اللہ۔ اجازت ہے باوی میں نوکری شروع کروں؟ بسم اللہ۔ سادات دی نوکرانی دا پتراں بخاریاں دا پٹے گالے میں بسم اللہ کراں۔ سید تشریف فرماؤ۔ پہلی دفعہ شرف ملے، سیدادے دا حکم پورا ہو گیا، وعدہ وفا ہو گیا،
مومنین دے چہریاں دی زیارت ہو گئی. ہن جناب دا امر ہوئے اجازت ہوئے چند منٹ ڈیوٹی سنائیے جناب. میں بسم اللہ کراں جی. امام حسین تانوں کسے کمینے دا محتاج نہ کرے. بابا جی تواڈے تو اجازت لے کے 4 17 پڑھ کے میں معیار سماعت ویکھنا چاہنا. میں بسم اللہ کراں. سیدہ کائنات دی قیمت دی تساں ربائی پڑھیے. مولا تانوں سلامت رکھے. 4 17 میں تانوں تحفہ دے کے جاندا پیاں. پکی آڑے دور قریب تو چل کے آئے ہو. مالک تواڈے عزت رزق بخت اضافہ فرماوے. پہلی سطر میں تانوں پیش پیا کرداں. قبول فرمائے گھر لے جاوے. مسجد کی چٹائی پہ پڑے رہتے ہیں دن رات. بولدا ہوا جیندا بولن نجف دے والی نو چنگا لگے. سر چاہ مزاج میرا. میں بسم اللہ کراں. بابا جی نان سٹاپ جے پیو دا پتراں. ساڈی ذاکری چ بریکاں ہے ہی نہیں. میں کہ مسجد کی چٹائی پہ پڑے رہتے ہیں دن رات. سیکٹری صاحب انج سمجھ نہیں ہونی. میں سمجھاندا جاواں. سرکار محمد مصطفیٰ دی حدیث الحسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْنِ. حسین مجھ سے ہے میں حسین سے ہوں. حسین میرے وچوں میں حسین وچوں. جیڑا حسین دے او میرا ہے. جیڑا میرا ہے او اللہ دے. جیڑے اجے تائی نہیں بولے سرکار فرمایا جیڑا حسین دا نہیں او میرا نہیں. بسم اللہ کراں جی. زندگی ہوئے جی ہاتھ سے آ کے قرآن پڑھو. حیدری زندگی ہوئی. بسم اللہ کراں جی. جیڑا حسین دا نہیں او میرا نہیں. جیڑا میرا نہیں او اللہ دا نہیں. حسین دی مجلس میری مجلس. حسین دا آزادار میرا آزادار. کتنی داد دیتی جاوے تے امیر عباس دی 17 دا حق ادا ہوئے. سر چاہ صرف دعا کر دے میں تے بڑی بات ہے. حسین دا عزا خانہ میرا عزا خانہ. حسین دا ماتمی میرا ماتمی. حسین دی مجلس میری مجلس. حسین دا عزا خانہ میرا عزا خانہ. اور رکھو میرے سارتے قرآن جے حسین دا عزا خانہ محمد دا عزا خانہ ہے نا پھر میں 17 آخر دا حق ادا رکھدا. مسجد کی چٹائی پہ پڑے رہتے ہیں دن رات. سیر چاوی نیاز حسین. سیر چاوی چوتھی سطر نہیں قیامت ہے. بولدا ہوا ہے جیندہ بولن نجف دے والی نو چنگا لگے. ساری پکی اٹھ کے داد دے ویسی پرا دیئے 17 دا وقت نہیں. میں بسم اللہ کرا. مسجد کی چٹائی پہ پڑے رہتے ہیں دن رات. سرور کے عزا خانے پہ سارک ہم نہیں کرتے. اوے سجدے میں ہوا قاتل محمد کا نواسا. یہ کیسے نمازی ہیں جو ماتم نہیں کرتے. شاباش اے معیار میاں علی دا. ہاتھ چاہ کے یا زہرا علی ولی اللہ. میں بسم اللہ کروں. اے جو کچھ بھی ہے نا سادات دیاں جتیاں دا صدقہ ہے. اللہ درجات بلند فرماوے. بابا جی استاد راندے ہو پڑھ دے ہوندے ہیں بس سید بھی دنیا تے نہ ہوندے. ساڑھے نامی لاریاں رہے ہوندے ہیں. شالی مار بطوطہ سیدان دے بوئے کو لنگیا کرو. سر جھکا کے لنگیا کرو. اے سید دنیا تے آ گئے نے. بندیاں نو نہ رکھن دی تمیز آ گئی ہے. میں بسم اللہ کریں جی. میرے سامنے کھا کے شفا ہے. سارے زیارت کیتی ہے. میرا دل ہے میں 4 17 پڑھا. میں بسم اللہ کریں سید. ذاکر او چنگا ہوندہ ہے جدی ایک سطر نالوں اگلی سطر وزنی ہوئے. تے میں 4 17 پڑھن لگا. جتنے جوان برا بیٹھے ہو سیر چانا نے حضرت حسین. ایک مولوی میرے کو آ گیا.
بابا جی آ کیا دے امیر عباس میں تھوڑیاں مسجدیں ڈٹھیاں بہت نفیس وی آئی پی مسجداں وی آئی پی اے سی وی آئی پی قالین وی آئی پی جان نماز مسلے یار تسی مسلیاں تے سجدے نہیں کر دے ایک مٹی دی ٹکڑی ہوندی ہے سیر چاہی نیاز حسین میار ملائی مٹی دی ٹکڑی ہوندی ہے اون دے تے تسی سجدہ کر دے ہو میں کہ مولوی چپ کر پتہ آئی ہو کتھوں آندی ہے سیر چاہی نیاز حسین اول تو لے کے آخر تائیں دعوت پہ دینا سیر چاہ کیڑا امیر عباس دیئے 17 پچا جاوے آدھے مٹی دی ٹکڑی تے تسی سجدہ کر دے ہو او وی آئی پی قالینہ تے تسی سجدہ نہیں کر دے میں کہ مولوی سونا اسی سجدہ اس مٹی تے کیوں کرنے ہیں شبیر کی الفت نے ہے خوددار بنایا شاباش وصلہ رہ میاں علی میں بسم اللہ کرا سر چانا نیاز حسین بول دا ہوا جیدہ بولر نجف دے والی نو چنگا لگے آدھا تسی اس مٹی دی ٹکڑی تے سجدہ کر دے ہو تسی قالین تے سجدہ کیوں نہیں کر دے میں کہ مولوی سون شبیر کی الفت نے ہے خوددار بنایا ہم لوگ مساجد میں بسیرا نہیں کرتے اور مٹی بھی منگائی ہے تو اپنی ہی زمین سے ہم غیر کی جاگیر پہ سجدہ نہیں بس دیرانے ہاتھ جڑتا ہی نچ بولان دے علی ولی اللہ اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء مرسالین نماز محتاج ہے وقت دی بسم اللہ کروں گی میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں گی مزاج میرے جناب دا 17 کیے نماز محتاج فجر دا ویلا نماز ٹول دی در زہرات آئی بابا جی دستک دے کے آدھیے اندروں آواز آئی کونے باروں آواز آئی میں نمازاں اندر حسین اعتبار بھیجو شبیر باہر آئے نماز آدھیے حسین میں سنیں تو اپنے نانے دی جولیے چاکھے میں افضل عبادتاں نماز آدھی حسین میرے پاس ایک میں نماز اور جڑے بلے میرا وقت ہوئے تیری ماں نو کام چھڑنا پاؤندا ہے تیرے نانے نو گھر چھڑنا پاؤندا ہے تیرے بابے نو گھر چھڑنا پاؤندا ہے شبیر نماز دے پاس ایک آدھن بھول دی پئی ہے تو نماز ہے میں حسین بولن ثواب بھئی مجلس میں بسم اللہ کرنا جی بلدی پئییں تو نمازیں میں روح نماز بادشاہ فرمایا ساریاں گلنا چھوڑ مینوں دسا کائنات ساریاں تو بڑا نمازی کون ہے نماز آدھی ہے تیرا نانا محمد سید آکھیا تو نمازیں تیرے وچ افضل جز کیڑے آدھی ہے سجدہ بادشاہ فرمایا میں سالس نہیں ملنے فیصلہ تم کر سے صبح دین چڑے آئے کونین دا بادشاہ ماں دے پیران دے اتھلا کیا دے اجازت دے
شبیر مسجد چائے نماز مسجد چائی نماز آدھے حسین ہوئے تیرا نانا او مسجد نبوی او صحابہ دیا صفا او سجدہ ہوندہ پہ آئے شبیر نماز دے پاسے وے کیا دن گھبرا گئی ہے میں بھی تے آ گیا سیر چاہی مزاج ملائی میں خون جگر لا کے پڑھتا پیا گھبرا گئی ہیں میں بھی تے آ گیا سرکار نے دوجے سجدے سا رکھے کوئی عالم آکھے حسین سیڈاں تو گئے نہیں صفانو چیر دا ہویا جدا عقیدہ ملے کسے دے مونڈے تے پیر کسے دے سیر تے پیر کسے دی دونی تے پیر ایک دوجن صحابیہ دن سیر نہ چاہوے حسین میں بسم اللہ کرام مزاج مرامی توڑ پہ زہرا دا پتر میرے آقا نے صفانو چیرنا شروع کیتا ہے انہیں ٹردہ آکے نانے دی پشت سوار ہوئے نماز دے پاسے ویک شبیر مسکرا کے آدھے نماز اگر بڑا نمازی اس نو آگ سیر چاہوے صدقے جاواں تیری سمجھ تو صدقے ہوا ہاتھ چاہ کے حیدری اگر بڑا نمازی ہے انہوں آنکھ نہ سیر چاہ اور میں صحابیاں دے حالات دساں بابا جی اے آل صحابیاں دا پیچھے نماز ہو رہی اے ایک دوجن پہ آدھنوں سیر نہ چاہویں اجے بیٹھے ہی صدقے جاواں لو پیر کاظم شاہ جی بابا سید شمیم شاہ جی توڑی نکرانی دا پترہ امیر عباس دا حق بنے تے حق رکھے نہیں جملہ میں اپنے عقیدہ جنہ دا میرے نال ملے او بندہ بولے تحفہ دے کے جاندہ پیاں پکی آیا مسجد نبوی وچ نبی دی پشت تے حسین ویکھ کے صحابیاں دا حسین آکھ کے صحابیاں دی نماز ہو جاندی ہے اس سے حسین دا پیو تیری نماز چاہوے تو کی میں آنے باطل شاباش ہاتھ بس دیران اچھا کہ علی حق علی بسم اللہ کرام زندگی برادر علی ولی اللہ یا علی اپنی مرضی دے نال لتھا ہے بابا جی صحابیاں کیا مولا جو سجدہ بڑا لمبا ہویا ہے سرکار فرمایا جیڑا میں آج کرایا قیامت تک کسے نہیں کرا تائیں تے پیادہ نماز محتاج ہے وقتاں دی تے ہر وقت نماز بولی حسین ذرا ویک رسول ہے سجدے وچ تے پشت تے پاک حسین تھلے کھنجر نماز پڑھن دا اور دتا سبق ایک ساخت حسین او اسلام تم پوچھو خود یاد ہے بڑا بڑا لاجپال بادشاہ دن پہ تو آج میں گسا جدی یاد دیوائی ہے ایک کمی جڑی ہے پوری نہیں ہو سکتی ایڈا بادشاہ دا کر میں بسم اللہ کران جی مولا بائی تو آڈا سایہ ساڑھے سلامت سلامت رکھے مولا سادات دے ویڑے وسدران سادات دا بول بالا رہے اجازت ہے جی قصیدہ پڑھئے ساڑھی ذاکری دا تو آنو پتہ ہے شروع ایتھو کر دے ہیں لے ایتھو جانے ہیں وارث امام زمانہ ہے تو مزاج ملانے آدھے حسین فضائل دی معراج ہے اجازت ہے جی باوی قصیدہ پڑھا جڑے علی بادشاہ دے ملنگ بیٹھے سید آدھا ملنگ سائیں میسم نکڑیاں لگ گئیاں میسم نکڑیاں لگ گئیاں
सिपाही लैके टुर पे, सैकटरी साहब सिपाही लैके टुर पे, मीसम नूं कड़ियां लग गईयां। कूफे दे लोग आदन पे मीसम मौत, मीसम आदे नहीं मुलाकात अली। शाबाश, ए हाथ वसदे नाल हाथ जाके सरदार कलंदर सदके हुआ जी। मीसम मौत, मीसम आदे नहीं दीदारे अली। जिदा इलम बहुता फड़के ना बई ये मुलाकाते अली किवें, मैं दस सकना किवें। बाबा जी किसे दे घर फातिहा ते जाइए ना, फोत हो जावे, फातिहा आखण जाइए, दुआ ते जाइए, ते दुआ मंग के बंदे आदे ने मौत हक दा, जेड़े जांदे हो ते बोलो मौत हक दा, मौत हक दा, राय पक्की आया। अली फरमाया ना नो हक, मैं हक मैनू मिलण वास्ते मरना जरूरी है। मुलाकाते अली एदा ना है। बिस्मिल्लाह करा जी। कड़ियां लग गई, टुर पे। मीर समादा खलो जाओ ना, सिपाहियां नूं आदा मैनू कड़ियां लवा लियां जे, मेरा जुर्म ते दसो। बाबा जी सिपाही आदे ने किदे परचा सी ए जुर्म ने तेरे। पहला तेरा जुर्म है तू अली नू कायनात दा बादशाह मनना है। आदे ए लड़ाई अल्लाह नाल करो, ओ बनावे नहीं, मैं कमियां दे दर ते सर झुकाई आवां। दूजा तेरा जुर्म है तू अली नू मौतो हयात ते, तू आदे अली नू मौतो हयात ते कंट्रोल है। मिसम आदे ए परचौरां दियो, ए मेरियां एक मिनट कड़ियां खोलो। ए जेड़े लोग पिया दे ना मिसम मौत, मैं इन्हां नू अपना जुर्म ते दस लवां बई मैं इस जुर्म च गिरफ्तार होया, मैं जुर्म दस लवां। आदिन दस ले। मिसम कड़ियां चाहिए टिब्बे ते आके जेड़ी गल कीती है मैं जनाब नू कसीदा सुनाऊंगा। कूफे दे वासी मोहताज सारा जमाना अली। शाबाश, पक्की वसदी राय। बड़ी दुआ है। मैं बिस्मिल्लाह करा। बच्चे जीवन की बच्चे जीवन सदके जावा भाई। हाथ चाह के कुरान पढ़ो। हैदरी अच्छा कूफे देवासी वेखो शाही विच आंदा पिया दीवाना अली दा। सुन ले खुदाई मैं अज भी आदा मोहताज सारा जमाना अली। क्या हुआ भाई? सदके हुआ भाई, सदके हुआ भाई। पिछले भी हाथ चाओ। हैदरी गाड़ियां जिंदगी दराज हाथ चाह के भाई। हैदरी सदके जावा सैयद जिंदगी दराज। सुन ले खुदाई मैं अज भी याद हाँ। बिस्मिल्लाह करा जी। सदके इमाम हुसैन बादशाह तुहानू सलामत रखे। ए मेरे वास्ते 5 करोड़ है। मैं बिस्मिल्लाह करा जी। ए सुन ले खुदाई मैं अज भी याद हाँ।
اے محتاج سارا زمانہ علی دا بابا جی علی دا دیوانہ تختدار تے آئے اے بغیرت ہاتھ تے چھڑی مار کے آدھے میسم تو اے وے کے آدھے تو انہیں شاباش اے ہاتھ وس دے رہا میں بسم اللہ کریں جی اینتے یہ بات رہا زندگی ہے جی آدھے تو انہیں تینوں نہیں پہ دستا آدھے مار دے ساں کوئی ڈاری نہیں لو جی نفیس گلان نفیس مجمع واسطے نفیس بنے واسطے ایک کمینہ ویک کیا دے میسم مینو جاننا ہے سیر چاہیں بھئی میسم مینو جاننا ہے علی دا دیوانہ مسکرا کیا دے تینو نہیں جاندہ تیری امی نو سارا کوفہ جاندہ ہے شاباش بس دارا ہے بس دیرانے ہاتھ جڑتا ہی دج بولان دے میں بسم اللہ کرا تو آدھے بچے جیوان اب آدھ شاد رہو سیر چانا بھائی نیاز حسین آدھے مار دے ساں کوئی ڈاری نہیں سولی تے چڑھا دے ساں کوئی ڈاری نہیں آدھے موت کو ڈار نہ لگتا علی دا دیوانہ اے دی اکھ جاک پا کے آدھے منو قتل کر دے یا زندہ جلا دے تیری ماں تے پیو تے میں لعنت کرے سا میری لاش چووی آواز ہو آشی او بڑا ہی سخی گھرانا علی ہاتھ وسدران میاں علی وسدی رائے علی ولی اللہ میں بسم اللہ کرا اور میں بسم اللہ کرا جی صدقے اللہ ہاتھ سے آکے بھائی حیدری جلدی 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 صدقے ملی نہیں سائن جی ایک منٹ ایڈے آو نا اے میرے آلو نیاز لیں جاؤ میں بسم اللہ کراں او مینو باہر میرے میں دے دیتا میں بسم اللہ کراں تو آدھے بچے جیوان پکی آلیا ویلڈ ہو جا ممبر تے میں بسم اللہ کراں دوجا شیر جیڑا میں پڑھدا پیا نا علی دے دیوانیاں دا جڑے میرے ہاتھ سوڑا ہو جائے نا وہ اپنے حصے دی ویچ بھی چھڑ دے نہیں میں بسم اللہ کراں تو آدھے بچے جیوان علی دے دیوانے جنت دی دکان کھولی ساری اپنی فوج نا فوج اکٹھی کی تھی بہلول بچیاں نو آدھے میں جنت دی دکان کھولیے تسی جا کے سارے شہر وچ میری دکان دی پبلکسٹی کرو یعنی کہ سارے شہر وچ دسو جنت پہ وک دیئے بچے ٹور پے ایک جیڑا بابا جی وچو سیانا بچہ ہی نا کیمرہ مین سیر چاک بمی منو بندہ تسی جیڑا نہیں بولدا میں شکر رکھا میں کھبڑا پیڑا امیر عباس تا شیر پچھائی بیٹھے ہیں جیڑا سیانا بچہ ہی نا انہوں بلا کے آدھے تو جانا ہے زبیدہ دے بوئے تے دروازہ کھڑکا کے میری دکان دا اعلان کرنے بچہ ٹرے بچہ ٹردہ رہے زبیدہ دے بوئے تے آئے دستک دیتی بابا جی شیر چانا نیاز حسین دستک دیتی اندروں آواز ہی کون ہے باروں بچہ مسکرا کے آدھے جلدیا آئی شہر والو نمیک دکانے اے او دا اعلانے بغداد دا چوک گاہکان دی بھیڑے او جنت پیاوی چیدہ ہے او دیوانہ علی آواز ایند تائی بس دے
ہاتھ سے آگے ہاتھ چاہ کے قرآن پڑھو بھائی حیدری میں بسم اللہ ایک آدھی قرآن اور سلام میں بسم اللہ واہ واہ صدقے جاؤں ہاتھ چاہ کے حیدری سیدہ دا جولی چاہی کھڑا زینب دا ویر کسے کمینے دا محتاج نہ کرے جوش بادشاہ عطا کیتے آوے تے اسے کام ہی لگنا چاہیے ہے میں بسم اللہ کرا لو جی آخری شیر قصیدے دا جوگ شیر میں بسم اللہ کرا جڑے پچھلے جے رہ گئے ہو تو انو بولن دی دعوت پہ دینا تو انو چوپتے مانے منو علی دے پتران دی عطا دے مانے میں بسم اللہ کرا شیر پردہ پیاں زبیدہ نو جڑے ویلے خبر ملی ٹور پئی بازار چائی ویک کے آدھیے بیلول میں سنے تو جنت پہ ویچنے یاد ہے ٹھیک سنے یادیے کتھے یاد ہے شاباش وسدہ رہے میاں علی وسدہ رہے پکی زندہ باد میں بسم اللہ کرا کتھے ہی اے آدھیے قیمت علی دا دیوانہ مسکرا کیا دے تھلے بے جا بے گئی زبیدہ دے کان تے منہ رکھ کے علی دا دیوانہ مسکرا کیا دے قیمت فی الحال تیرے گلے دا ہار جنت لے جا کل میں دکان بند کر جانا ہے تیرے شوہر میں نو لب دے رہا ہے صدقے جاواں ہاتھ سلامت رہے میں بسم اللہ کرام تو آٹے بچے جیون بابا جی ہار لہایا بلا تشبیح علی دے نوکر دے ہتھاں تے رکھیا ہون میں انج نہ آکھاں علی دے نوکر نے مٹی تو جنت چائی زبیدہ دی جولی اچ جنت رکھی جنت لے کے ٹور پئی چاند قدم دے فاصلے تے گئیے واپس آ گئیے آ کے آدھیے بھائی بیلول اے تو کلونیاں بنائیاں نے اے ٹون نما شکلے اے کلونی ہے اے بھی گھر نے مینوں دسا میرا گھر کیڑے ٹونے چے میں بسم اللہ کرا آدھی ہے مینوں پاک ہو گئے میں جنت دا گھر لے لے مینوں دسا میری کیڑی گلی اچ گھارے کیڑے پاسے گھارے کیڑے ٹاؤن اچ گھارے کیڑی بستی اچ گھارے علی دا دیوانہ مسکرا کے دے میری بہن بیجا میں تینوں دسا اے حیدر نہ گئے او سادات ٹونے اتھے میڈا گھارے گھر ہاتھوں میں رول کے جا چھا ترانا علی دا مزاج ملے جناب جناب دی اجازت ہو ایک شعر اور سنائیے جی سارے بیدار بیٹھے ہو بھائی میں جگر کاٹ کے ممبر تے رکھا لگا سادہ اوڈا جگر تے نہیں نا اور بادشاہ دا کرن دنیا تے ٹور گئے قصیدہ ہر دور دا شاکار قصیدہ اپنے بابا جان دا قصیدہ اجازت ہے جی پڑھیے سینے اتے لکھیا میں بسم اللہ کہنا سینے اتے لکھیا میرے مولا دانا ہوئے ہو جن سینے اتے جڑا کھاندہ لی لے جڑا ہاتھ محتاج لیے دو میں چاہ کے سردار کلندر
بھائی تشریف فرماؤ جیند سینے میرے مولا دانا ہووے نا ہووے میرے مولا دانا لو جی بابا جی 4 17 پڑھن لگا بلال اٹھ کے داد دے وے امین عباس یہ 17 وڈیاں صرف دعا کر دے میں تو بڑی بات ہے اجازت ہے 17 پڑھا جی بھائی جان 17 دی اجازت بزرگوں سیکٹری صاحب بابا جی 17 میرے مولا دانا علی علی کر علی دی قسمیں علی علی نال وقت لگتا ہے کل تیری فطور ڈھیرن علی کو سمجھن دے وقت لگتا ہے علی ولی دے موالیاں دے ہمیشہ روشن سینے ہوندے حرامیاں دے کو سنگ نہیں ہوندے او عادتاں تو کمینے سینے بولن دے نا علی علی او جیند سینے سینے اجازت ہے ثانی پڑھا جی اجازت ہے جی پچھڑے ہو جیند سینے اتے لکھیا میرا جیند سینے اتے لکھیا میرے مولا دانا جنت ہو بچ اعلی مقام میں بسم اللہ کنا تواڈی زندگی حسین دے ماتمیاں دی کیا بات ہے مسجد نبوی رسول اللہ دا زانو بسم اللہ کنا صدقے استاد بابا ساجد رکناج درجات دی بلندی واسطے علامہ ناصر باز شہید عرفان حیدر آبادی شہید صدقے جاؤں امید درجات دی بلندی واسطے میں مولا علی سامنے نعرہ لگانا چاہنا صدقے وعدہ کرو پوری طاقت نال مولا علی سامنے نعرے جواب دے سو پکی شامردان دل دیوار نال مولا علی سامنے نعرے دی آواز ٹکراوے پکی شامردان رچے مولا علی سامنے نعرے دی آواز پوچھے پہلے آدمی تو آخری آدمی تک پوری طاقت نال مولا علی سامنے نعرے جواب دے ہو گویات بلند کر کے نعرہ زندگی دراز کونین دا بادشاہ وسدہ رکھے مالک عزت رزق وقت اضافہ فرماوے میں بسم اللہ کرا باوے ایڈا وڈا نعرہ لوائے شیر ادوں وڈا ہونا چاہیے ہے مسجد نبوی رسول اللہ دا زانو اتے شہزادہ امن امام سبز قبا حسین دا امام حسن سائل آیا لے میں ایک جملہ دیندہ جامع بابا جی ایک بندے سرکار حسن بادشاہ دا لقب امیر گفٹ دے کے جاندہ پہ پکی آیا گھر لے جا جملہ دعا کردہ دا سے ساری عمر سرکار دا لقب کیے سارے بولو کیا لقب ہے ایک بندے بابا جی سرکار تو پوچھیا مولا تو اڈا لقب امیر کیوں ہے سرکار مسکرا کے آدن میرے ویر دا نا شبیر ہے میں بسم اللہ کرا سائل آیا سرکار محمد مصطفیٰ دے کول سائل آیا سیر تے کھجوران دا ٹوکرا نبی فرمایا صدقہ یا خون سے مولا صدقہ سرکار فرمایا کدے گئے ہو آ جاؤ تو آڈے والا مال آ گیا کھانا بھی صدقہ دے بھونکنا بھی شہیدانوں آ جاؤ تو آڈے والا مال آ گئے اس سائل نے صدقے والیاں کھجوراں چوں 8 کھجوراں چاہیاں 4 اپنے بچے دیتیاں اس گھٹکا بھی نہ کٹیاں جی کھا گیا تے 4 مولا حسن دے پاسے کیتیاں بادشاہ فرمایا نا میرا نال بھی نہ لاویں آدھے مولا ویکھو نا میرا بھی بچہ ہے تے تو آڈا بھی بچہ ہے میرے بچے کھجوراں کھا چھڑیاں نے تو آڈے بچے میری توہین کر چھڑیے مولا دا نام سرکار فرمایا حسن اس حائلہ دے مولا کوئی اور بندہ بھی اپنے پتر دا نا حسن رکھ لوے پیار انجے کر سو
کوئی اور بندہ اپنے پتر دا نا حسن رکھ لوے پیار انجے کر سو بادشاہ فرمایا آ میں تین دساں اے حسن بنن واسطے کیڑے کیڑے جوز دا ہونا ضروری ہے صحابہ دی محفل جو خود چم چم کے بچڑے سائل نو رسولہ دے بیٹا حسن ہو گئے ہو جے زہرا جے ماں ہاتھ کسے کمینے دے محتاج نہ بار میرے قدمہ تے لگن بی بی آدھی پئی میں دیئے اپنے پئی ویندی اپنے وہ بدنا تے وہ شالا ہونی وطن نصیبے پر خیال رکھیں امداد کریں جدہ ویکھیں قید غریب لاکھ واری پڑھا میری مجال ہے بابا بی بی آدھی پئی ویندی اپنے وطنا تے شالا ہونی وطن نصیب پر خیال رکھے امداد کرے جدہ ویکھیں تیرا کوئی پتھر دا جگر تے نہیں میں بسم اللہ کرنا باندھ میں ای آوال پڑھنا سمجھاندہ جاواں بابا جی تواڈی جاد دی قسم راہب پنجویں پتر تے مدینے آئے ہاں دے نال بچہ ہے نال زوج ہے حسین نو آدھے اجازت دے وطن تے ٹر جاواں سیدہ دے امان میری حوالے خدا دے میں بسم اللہ کرنا ٹوڑ پہ راہب نال زوج ہے ہاں دے نال بچہ ہے ٹر داندہ ہے ایک دروازے دے اگوں گزر ہوئے راہب زوجانو آدھا جا اس گھر آلیاں دا سلام کر راہب دی زوجہ دی مینو انہ دا تعارف نہیں آپ اکیدے گئیو راہب آدھا جنہ دا سی سلام کر آیا ہے دو دواری دا کریں دینے زینب دی حویلی ہے دیاں کا جونی دعا کر کے جا رہے راہب دی زوجہ اندر داخل ہونے لگی بابا جی ہاں نال بچہ راہب آدھے رک جا بچہ مینو دے جا صدقے جمع بچہ مینو دے جا راہب دی زوجہ دیئے پھر کیا ہو گیا جا چھوٹا ہے راہب آدھے بھاویں جے ڈاوی اندر بطولے میں بسم اللہ کرا اور کیڑا بندہ ہے جڑا دے میں مجلس سے جاواں میں نے روڑ نہیں آندہ سر چاجن دے دلچ قبر حسین اور راہب دی زوجہ اندر داخل ہوئی ہے بابا جی سین دے پیران تے اتھلا کیا دیئے سین اجازت بی بی آدھی راہب دی زوجہ وطن تے ویندی پئی ہیں رومن آرے آدھی ہاں سین ویندی پئی ہیں پکی آرے زینب رو کے آدھی رسا وطن کیڑے رو کے آدھی شام شام میں بسم اللہ کرا صدقے جاواں دیاں دے کاجو رنی علی دی دی رو کے آدھی ڈسا وطن کیڑے آدھی شام اب پکی آیا میری سین دیا ہنجو نین کو سامن دے بدل آئے رو کے آدھی مہمان میری آمیں راندی ہوتے رہی ہیں آلوان آلے آدھی سین اجازت دے میں وطن تے ٹر جاؤں اور جتنے جوان ماتم دی دعوت پہ دینا اور وطن دا نام آئے رو کے آدھی پئی ویندیے اپنے وطناتے اور شاءاللہ ہونی وطن نصیبے اور پر خیال رکھیں امداد کرے جدہ ویکھیں قید اگلی چھتر دی اجازت لے آلے حسین کچھ قیدی جا تبلیغ کرے سن اور تبلیغ کرے سن بان دین دے پاک خطیبے علی دی دیا دیے نا پتھر ماری متا میں ہوا
دے کاجل نہیں دھیاں دے کاجل نہیں میں بسم اللہ جی ہاتھ جو جی میں رکھا میں بسم اللہ کرا اور روان آلے اچارن نہیں ہے میری سین آدھی یہ سین میں باندوال پہ پڑھتا سیدہ آدھی یہ سین اجازت دے وطن تے ٹوڑ جاواں بی بی کیڑی گال آدھی ہے او بی بی آدھی ہے پئی بیندی ہے اپنے وطنہ دے وطنہ تے شالا ہونی وطن نصیب پر خیال رکھے امداد کرے جدا ویکھے قید کاجولی او کچھ کا دی جا تبلیغ کرے سنا اپن دین دے پاک خطیبے لوگ آدھی نا پتھر ماری متے میں ہوں نا پتھر ماری متے میں ہوں میرا ہوشیا حال ہے عجیب میں بسم اللہ کرا آدھی سین اجازت بی بی آدھی ڈسا تیرے گھر تو شام دا مین چوک کتنا دور ہے شیر چامی نے آدھو سین تیرے گھر تو شام دا مین چوک کتنا دور ہے اور پیر فیصل چاجی رو کے آدھی چند قدم دے فاصلے تے اور پکی آلے علی دی دی رو کے آدھی راہب دی رو جا اور وطن تے ونجے کرات گھر روئیں دو جا دی چڑے شام ضرور ونجے انجے باندی باندی زمین تے بہ گئی ہاتھ جوڑ کے آدھی سین شام تے میں جملہ آکھ گیا تیرے سار تو جملہ لنگ گیا آدھی یہ شام تے میں بی بی آدھی میں حکم دے دی پہیاں شام ونجے آدھی یہ بی بی کرنا کیا ہے میری سین رو کے آدھی یہ شام دیاں گلیاں شام دے چوک شام دے بازار میں نو خاتے چ لکھ کے بھیجے اے میں دیاں دے پردے قربان کرا میں صدقے میں شام دے بازار شام دے چوک میں نو خاتے چ لکھ کے بھیجیں آدھی سین اجازت دے ٹور جاواں پیر شمیم شاہ جی جھوٹ بولا توڑی جادہ مجرم ہوا وطن تے آ گئی ایک رات گھر رہی دوجا دی چڑے شام ٹھور گئی وڈا پتر نہ لے کے مین چوکے چاہیے اور جدا ماحول ڈٹھاس پتر نو آدھی مانگ دعا میں مر ونجا ایدہ پتر آدھے مرن دی دعا کیوں مانگ دیئے رو کے آدھی زینب دا حکم نہ ہوئے میری جتی بھی شام نہ اب میں بسم اللہ کرا رو کے آدھی کاغذ قلم لیا ایدہ پتر کاغذ قلم لیا رو کے آدھی لکھ پہلا چوک اور دوجا چوک اور تریجا چوک مرنا ویشی بندہ جند دلچ قبر حسین اور تردیاں دی چوک لکھان دیاں دی اور پکی آرے ایک جاتے آگے ڈھا نکل گئی رو کے آدھے لکھتر ونجا چوک نشام شار دے اور ہنیات بازار دے بابے اور ایک ساد والا دروازہ ہے جتھے ظلمان داگی ماتم کریں زندگی دا پتہ نہیں زندگی میں بسم اللہ کرا رو کے آدھی ترونجا چوکن شام شار دے انہی آٹھ بازار دے بابے اور ایک ساد والا دروازہ ہے جتھے ظلمان دا گرا اب میں بسم اللہ کرا جے رو کے تے مصائب سوڑ بدل گیا رتی بدل گئے زمانے اور چھوٹ گیا شبیر دنانے دا وسدہ مدینہ آیا آگے کربلا پھرا مارے گئے مہمان مارے گئے جوان مارے گئے ندان شاباش شاباش اے میرا کمال نہیں علی دی دیئے دا کمال ہے صدقے ہوا مہمان مارے گئے ندان مارے گئے جوان
ایک بیمار ہے جڑا خون بیٹھا رونے دیگر ڈھلیے اور رومن آلے منجے پر درانا اکبر دی شادی دے زیور پا کے ٹور پئی اور رومن آلے ٹور پئی میری سین اس شہر دے پاسے جتھے آمن دے دادی نائی اور رومن آلے کار سوال امیر عباس شام دے بارو کیا ہویا ہے اور مر جاوہ موقع میں نہ پڑا ممبر دی قسم چومیٹھ رات دیاں جاگیاں سینی اور جدہ شام دے بارو آیا اور آدھی فضا ترے دی پورے رہیاں کھڑیاں اور جتنے میں بسم اللہ کرا صدقے اللہ میں بسم اللہ کرا چویٹھ رات دیاں جاگیاں سینی اور جدہ شام دے بارو آیا آدھی فضا ترے دی پورے رہیاں کھڑیاں جتنے سید دل لکھ جاوے نکرانی دا پتر سمجھ کے معاف کرے آئے اور پکی یارے لنگ گئی میری سین دربار اور 6 مہینیاں دے بعد شام ایک تاجر آئے تاجر آ کے دٹھا کیا دیواراں تے خون پھلاں دیاں پتیاں میں جملہ آکھ گیا پھلاں دی پتی ایڈی ہوندی ہے اور پتھراں تے خون پیر شمیم شاری جھوٹ بولا تو آنی جادہ مجرم ہوا اے تاجر دکاندار نو آدھے تو آنی شرم نہیں آدھا تو ساہوان چھتاں دے کٹھے خون دیوارہ نال ملے آدھے جانوار دا خون نہیں آدھے دساوت کہندہ خون اے دکاندار آدھے اتھوں لنگیاں نہ بھیڑی باغی دی کرا میں بسم اللہ کرا دیاں دے کاجوں نہیں آدھے جانوار دا خون نہیں باغی دیاں پھیڑا لنگیاں ماتم کریں ساردہ ماتم ہن چوک بازار سجائے ہن باز صدقے ہن تائیوں چوک بازار سجائے ہن رنگ لال تھے آدھی واران دا ماتم کریں دا سراج راج پتھر باس اور جتنے قبر دے ماتمیوں ہاتھ بلند کرو اور میرے نال وعدہ کرو کہ صدر تے رومن ناوے سر دا ماتم ضرور کرے سو اے تاجرہ دے دسا اے سارا باغی دیاں بھیڑاں دا خون اے دکاندارہ دے سرو باغی دیاں بھیڑاں دا خون نہیں کچھ ہوں سجاد دے جگر دا کچھ خون ہے ہوں دیاں ماں میں بسم اللہ کر رو کے آدھے کچھ خون سجاد دے جگر کچھ خون داتا یوں رنگ تبدیل تھی گیا بازار دے سارے رنگ دا اولاد علی دا خون اے تاجرہ دے کوئی اور حال سنا آدھے کوئی اور حال اے رو کے آدھے آمد ساواں ایندہ ایک جرنیل آئی نام عباس آئی ادھو منالے اچھر میں تاجر رو کے آدھے میں بسم اللہ دیاں دیکھا جونی بھائی میں دعا کر کے جا رہے میں بسم اللہ کرا اور رومن آلے اچھر میں تاجر رو کے آدھے کوئی اور حال سنا آدھے تینوں میں حال کہے سنا اچھر میں تاجر رو کے آدھے دریا کندیاں اسات سے سید ماں ان گھر لٹ کے زہرا جائی حیام آنا